اوہنے تھوڑے وقت دے وچ بڑا ہی نام پیدا کیتا پورے پاکستان بھر دے وچ، اوہ محافل دے وچ ماشاءاللہ، اور اوہ وی نعت خوانی وچ وی اک پورا نام ہے، اور ہیر خوانی دے وچ وی اوہنے ماشاءاللہ جنڈیالہ شیر خاں توں وی انعام جتیا۔ میری مراد جناب شہزاد الحسن قصور توں تشریف لیائے ہوئے، بابے بلھا شاہ سرکار دی نگری توں تشریف لیائے ہوئے جناب شہزاد الحسن، انہاں نوں گزارش کراں گا کہ قواعد دی پابندی کردیاں ہویاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب ذی وقار، سب کو میری طرف سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مبارکباد کے مستحق ہیں استاد محترم جناب خادم وارثی صاحب کہ جنہوں نے اس بزم کا انعقاد کیا، اور اللہ پاک جتنے بھی یہاں پہ حاضر ہوئے بیٹھے ہیں، مالک ان کا آنا اپنی پاک اور بلند بارگاہ میں قبول و منظور فرمائے۔ اور سب سے بڑی میری خوش بختی یہ ہے کہ آج آل نبی، اولاد علی، علی کے پتر، علی کے شہزادے موجود ہیں۔ مجھے انہی کے گھر کی، انہی کے در کی بات کرنے کا موقع مل رہا ہے۔ دعا کرتا ہوں کہ اللہ پاک ہم سب کا یہاں پہ مل بیٹھنا اپنی پاک اور بلند بارگاہ میں قبول و منظور فرمائے۔ چونکہ میرا تعلق حضور بابا جی بلھے شاہ کی نگری سے ہے، چونکہ بابا جی بلھے شاہ سرکار، شاہ جی، اور پیر وارث شاہ سرکار، یہ کلاس میٹ ہیں دونوں، تو ان کا پیغام سید زادے کے نگری میں یہ ان کا پیغام آپ کی نذر میں کر رہا ہوں۔ دو اشعار حضور بابا جی بلھے شاہ کی رباعیات سے، بعد میں وہ شعر مجھے حکم کیا کہ پڑھ کے، تو اجازت چاہوں گا۔ رات دن گزر گیا، رات آ رہی تے پچھلا پہر ہو رہیا ہے تے حضور بابا جی بلھے شاہ سرکار دی قلم اٹھی، کی لکھدے نیں، پیغام کی ہے کہ راتیں جاگے شیخ سداویں تے رات نوں جاگن کتے، تیں تھیں اتے او در مالک دا مول نہ چھڈدے۔ پاویں 100، 100، 100، 100 پیون جتے، در مالک دا مول نہ چھڈدے۔ پاویں 100، 100، 100، 100 پیون جتے۔ توجہ۔ تے ساری رات، ساری رات یار دا پہرا دیندے۔ ساری رات، ساری رات یار دا پہرا دیندے، او دنے جا رڑاں تے ستے۔ اٹھ بلھے شاہ، توں وی یار منا لے، نہیں تاں بازی، نہیں تاں بازی لے گئے کتے۔ اٹھ بلھے شاہ، بلھے شاہ، توں وی یار منا لے، نہیں تاں بازی لے گئے کتے۔ اور بابا جی، جدوں تک کسے مرد قلندر دی نظر نہ ہووے، بندہ کسے دستے بیعت نہ ہووے، اونا چر بندے دی عبادت ریاضت قبول نہیں۔ حضور بابا جی بلھے شاہ سرکار فرماندے نیں کہ بلھے نوں لوکی متی دیندے، او بلھیا آ وچ بہہ جا مسیتیں۔ اور بابا جی پیغام کی دے رہے نیں، دس کی رہے نیں کہ وچ مسیتاں دے کجھ نہیں لبھدا، جے دلوں نماز نہ نیتی۔ وچ مسیتاں دے کجھ نہیں لبھدا، جے دلوں نماز نہ نیتی۔ توجہ۔ تے باہروں دوویں، باہروں دوویں ایہہ ارکان گوڈے، باہروں دوویں ایہہ لتاں گوڈے، تیرے منوں نہ گئی پلیتی، بنا کامل مرشد بلھے شاہ تیری کئی عبادت کیتی۔ بنا کامل، بنا کامل مرشد بلھے شاہ تیری کئی عبادت کیتی۔ اور پیر سید شہاب گردیزی صاحب بیٹھے ہیں۔ شاہ جی، یہ آخری قطعہ بابا جی کا، آپ سے دعا لینی میں نے۔ بابا جی فرماتے ہیں کہ پڑھی نماز، پڑھی نماز تے لحاظ نہیں سکھیا، تیریاں کس کم پڑھیاں نمازاں۔ علم پڑھیا پر ادب نہیں سکھیا، تیریاں کس کم دتیاں آوازاں۔ تے نہ کر ڈٹھا، ایہہ نہ کر ڈٹھا ایہناں کر والا، نہ کر ڈٹھا ایہناں کر والا، تیریاں کس کم دتیاں نیازاں۔ بلھے شاہ پتہ اودوں لگسی، جدوں چڑھی پھسی ہتھ بازاں۔ بلھے شاہ پتہ اودوں لگسی، جدوں چڑھی پھسی ہتھ بازاں۔